پنجابی زبان تے رہتل پنجاب دی پچھان وی اے تے ایہدی شان وی۔ زندہ تے غیرت مند قوماں اپنی ایس پہچان نوں ہمیش لئی سنبھال کے رکھدیاں نیں۔ پر بدقسمتی نال پنجاب دی دھرتی اتے ہی جمن والے کجھ نالائق پتراں نے ماں بولی نال مترئی ماں جیہا سلوک کیتا اے۔ خاص طور اتے پنجابی میڈیا نال سرکاراں تے نام نہاد بیوروکریسی دا رویہ کدی وی غیرت مند پنجابیاں والا نہیں رہیا۔ اوہ قوماں ہی پنپدیاں نیں جیہڑیاں اپنے کلچر نال زندہ رہندیاں نیں اور اپنی زبان نال جڑیاں رہندیاں نیں۔ پوری دنیا ہی دیکھ لوو، کوئی وی قوم اپنی زبان توں دور نہیں جاندی، لیکن پاکستان وچ ایہدے متبادل کم ہو رہیا۔ پنجاب وچ پنجابی زبان نوں اوہ وقار حاصل نہیں جیہڑا کہ کسے زبان نوں حاصل ہونا چاہیدا۔ میری ذاتی رائے ہے کہ پنجابی زبان نوں زندہ اگر رکھیا جائے گا تے اسی اپنے کلچر نوں بہتر انداز نال سمجھ سکاں گے، نویں نسل اپنے کلچر توں آشنا ہو سکے گی۔ اور زباناں اودوں زندہ رہندیاں نیں جدوں شعبہ صحافت نال جڑیاں چیزاں نوں بہتر طریقے نال سمجھیا جائے۔ میرا مطلب اخبار تے کتاباں نوں اچھے انداز وچ سپورٹ کیتا جائے۔ لیکن طویل عرصے توں پنجابی زبان نال بہتر سلوک نہیں ہو رہیا۔ ساڈا خیال سی کہ موجودہ حکومت پنجابی صحافت واسطے اپنا کردار ادا کرے گی اور ایہنوں بہتر انداز نال سپورٹ کرے گی، لیکن بدقسمتی کہ عمران خان تے اوہناں دی ٹیم جیہڑی ہے، اوہناں پنجابی زبان دی بہتری واسطے کوئی پیر نہیں چکیا۔ ساڈی اس توقع نوں، یقینی گل ہے، خام خیالی ثابت ہوئی ساڈی کہ اسی اوہ جیہڑی توقع کیتی بیٹھے سن کہ عمران خان دے دور وچ پنجابی زبان نوں ذریعہ تعلیم وی بنایا جائے گا، پنجابی صحافت نوں زندہ رکھن واسطے کوئی بہتر قدم چکے جان گے، اوہ معاملہ حل نہیں ہویا۔ پنجابی پاکستان دی سب توں وڈی بولی ہے۔ ایہنوں بولن والے کم و بیش کوئی 60% توں زائد نیں، لیکن المیہ ہے کہ جد حکومتی سطح دے اتے اشتہاراں دی تقسیم ہوندی ہے تے پنجابی صحافت نوں یکسر نظرانداز کر دتا جاندا ہے۔ غیرت مند پنجابی ہون دا ثبوت نہ تے بیوروکریسی دیندی ہے تے نہ ہی جیہڑے حکومتی شاخ تے بیٹھے الو نیں، اوہناں نوں اینی تمیز اور تہذیب ہے کہ اوہناں نے اپنی پنجابی رہتل، پنجابی بولی، پنجابی صحافت، پنجابی لکھت نال اوس محبت دا مظاہرہ کرنا ہے جیہڑی غیرت مند پتر اپنی ماں یا اپنی ماں بولی نال کردے نیں۔ سرکار ولوں جاری ہون والے اشتہارات دے معاملے وچ پنجاب دی بولی دا جھنڈا چکن والے میڈیا نوں یکسر نظرانداز کر کے ڈمی اخباراں دا ڈھڈ بھریا جاندا ہے۔ ہن جتھوں تک گل ہے کہ پنجابی جرنلزم تے ویسے ہی بڑا محدود ہو گیا، پنجابی لکھن والے بڑے تھوڑے نیں۔ جنہاں پنجابی زبان دی یا پنجابی دی سنبھال کرنی سی، اوہ وی اردو چ لکھ رہے نیں، اوہ پنجابی چ نہیں لکھ رہے۔ تے ایہدی بنیادی وجہ ایہہ ہے کہ پنجابی دا سکوپ اینا محدود کر دتا گیا۔ پنجابی دا کینوس تے وڈا ہے، لیکن صفحے اینے تھوڑے ہو گئے کہ اخبار صفحے تے منتقل اپنی سوچ نوں کرن واسطے تہاڈے کول میسر ہی کچھ نہیں ہے۔ بھلیکھا اک واحد اخبار ہے جیہڑا 28 سال توں اس محاذ تے کھڑا ہے۔ مدثر اقبال بٹ ہوراں نے اپنا سارا کچھ ویچ وٹ کے ایہدے تے لا دتا ہے۔ تے ایہنوں المیہ نہیں آکھاں گے تے ہور کی آکھاں گے کہ پچھلی سرکار ہووے یا ہن والی سرکار ہووے، دعوے تے بڑے نیں، پنجاب دی گل وی ہوندی ہے، لیکن پنجابی صحافت نوں اوہدا حق دین واسطے کوئی غیرت مند اگے فرنٹ تے نہیں آؤندا۔ اوہ اکو ہی جھنڈا ہے تے اکو ہی مدثر اقبال بٹ ہے۔ ہور اوہ وی جیہڑا ہن کنی کو دیر تک اپنا سارا کچھ جیہڑا ہے، ہن تے میرا خیال ہے اثاثے وی اینے بٹ صاحب کول نہیں ہونے کہ اوہ ویچ کے تے مزید اس محاذ نوں گرم رکھن۔ لہذا اس محاذ دے اتے سانوں سارے پنجابیاں نوں اکٹھا ہو کے پنجابی دی آواز نوں ہور توانا کرنا چاہیدا ہے۔ پنجابی زبان دے جیہڑے وی اخبار، جیہڑے وی رسالے چلے نیں، ایہہ ساڈے کول ہن بھلیکھا ہے، تے بھلیکھا نوں مطلب وی کوئی نہیں، اشتہارات اسی بڑے چر توں مطلب دیکھ رہے ہاں کہ ایہناں نوں کوئی اشتہارات نہیں مل رہے، جد کہ دوسریاں نوں، چھوٹے چھوٹے اشتہاراں نوں، اخباراں نوں اشتہار مل رہے نیں۔ پنجابی دا بول اچا کرن والے، ماں بولی نال جڑے میڈیا دا حق مارن والا ایہہ مافیا ہن تبدیلی سرکار دی بدنامی دا باعث وی بن رہیا ہے، جیہدا ثبوت ایہہ وے کہ جدوں پرائم منسٹر ہاؤس ولوں گڈیاں دی نیلامی دے مہنگے اشتہار جاری کیتے گئے تے سندھی اخباراں نوں خاص طور اتے نوازیا گیا، جبکہ 62% لوکاں دی نمائندہ زبان دے کسے وی اخبار نوں اشتہار جاری نہیں کیتا گیا۔ اسی اس توں پہلاں تے ایہہ محسوس کردے ساں کہ پنجاب گورنمنٹ پنجابی اخبارات نال کوئی بہتر سلوک نہیں کر رہی، اور پچھلے دور چ انج ہی ہویا کہ میاں برادران نے پنجابی صحافت نوں اوہ مقام نہ دتا یا اوہناں دی کوئی سپورٹ نہ کیتی۔ ہن اسیں توقع کردے ساں کہ وفاق وچ وی اور پنجاب وچ وی، دوواں تھاواں تے پنجابی اخبارات دی حوصلہ افزائی ہوئے گی، لیکن پچھلے 3 مہینیاں چ ایہہ ثابت ہویا اے کہ جنے وی اشتہارات وفاقی گورنمنٹ ولوں جاری ہوئے نیں یا صوبائی گورنمنٹ جاری ہوئے نیں، اوہناں چ پنجابی اخبارات نوں اکاموڈیٹ نہیں کیتا گیا۔ سندھی اخبارات نوں اکاموڈیٹ کیتا گیا، پشتو اخبارات نوں اکاموڈیٹ کیتا گیا، لیکن اک وڈے صوبے دے میڈیا نوں بالکل نظرانداز کر دتا گیا۔ میں سمجھنا کہ پنجابی اخبارات نال ایہہ ظلم اے۔ سانوں عمران خان توں بہت ساریاں توقعات وابستہ سن اور اسیں ہن وی ایہہ توقع کرنے آں کہ اوہ میڈیا پالیسی دا خود جائزہ لین اور ایہہ سمجھن کہ پنجابی اخبارات نال ایہہ تروہ کیوں ہو رہیا اے۔ سب توں پہلے تے گل میں ایہہ گزارش کرنا چاہنا سنن والیاں اگے اور پنجابی بولن اور لکھن اور لکھاریاں اگے، پنجابی زبان the media جیہڑا اے، اوہ اخبارات ہووے یا الیکٹرانک میڈیا موجودہ دور دا ہووے، ایہدے نال ہمیشہ تروہ ہوندا رہیا۔ پتہ نہیں کیوں، جد کہ دوجے صوبیاں دے وچ جنے وی نیں، اوہ بیسیکلی پچھلے دناں چ مثال دے طور تے ایتھے سندھی کلچر منایا گیا۔ میں اوتھے ایز اے مہمان خصوصی ساں۔ بڑی اچھی گل اے کہ سندھی کلچر the day منایا گیا، لیکن ساڈے تے بالکل، اسیں تے بذات خود آپ پنجابی جیہڑے نیں، اوہ پنجابی زبان نوں ڈیگریڈ کردے پئے نیں، اوہ ختم کردے پئے نیں۔ لیکن میڈیا دے حوالے نال جیہڑا زیادتی، ایہہ گورنمنٹ ہووے یا سابقہ گورنمنٹ ہووے، کدے وی پنجابی میڈیا اخبارات بارے بالکل کسے نے توجہ نہیں دتی۔ لیکن اسیں ہن ایہہ بھرپور مذمت کرنے جے ساڈے نال اچھا سلوک نہیں رکھ رہے۔ وزیراعظم عمران خان تے اوہناں دی ٹیم نوں زباناں دی درجہ بندی اتے اپنا موقف واضح کرنا چاہیدا اے۔ خاص طور اتے پنجابی اخباراں نال ہون والی ایس زیادتی اتے چپ وٹی رکھنا وی کسے جرم توں گھٹ نہیں۔